جس طرح کے ساری حکومت نبی پاک صلی اللہ علیہ وسلم اور آپ دے دین اسلام نال پورا وٹ ویر مار دی، آپ دی ہر سنت دی پوری گستاخی توہین کر دی، لیکن غیر مسلماں دا پورا احترام کرتے ہیں، انہاں دے گروہاں دا پورا احترام کرتے ہیں۔ ہن پتہ نہیں برادری دا چکر ہے یا کی ہے، انہاں تو خدا بہتر جاندا، اصل برادری دا ہی چکر آ، من مل گئے نے۔ پشاور دے اندر تساں خبر پڑھی ہونی، سکھاں نے احتجاج کیتا ہے کہ ہیلمٹ دی پابندی ساڈے تو ختم کر دیتی جائے، کیونکہ ساڈی مذہبی پہچان ہے پگڑی گرو دی، اساں جدوں ہیلمٹ پاواں گے تے ساڈی پگڑی اتر دی۔ تو حکومت نے نال ہی اگلے دن انہاں تو پابندی اٹھا دیتی ہے، انہاں آخیا بالکل انہاں نو کھلی آزادی ہے، انہاں دے سر جویں مرضی پھٹ جان۔ اساں چگڑاں اے ہوئی سمجھیا سی، اساں انگریزی بلیاں اے ہوئی سمجھیا سی کہ وہ جڑی ہیلمٹ دتی گئی ہے وہ سر بچاؤن واسطے، کہ پاکستانیاں دا سر نہ پاٹے، اس پاٹے خان دا سر نہ پاٹے۔ یہ اج دے پاٹے خان دا سر نہ پاٹے، اساں سمجھیا سی بدھواں اس واسطے ہیلمٹ آئے، ہن پتہ لگا ہے جی پاکستانیاں دا سر بچاؤنا سی تے سکھاں دا سر بھی تے پاکستانی سر ہے، کیوں کسی ہور ملک دا سر ہے؟ کیوں بھائیو؟ سکھاں دا سر جڑا ہے وہ پاکستانی سر نہیں، بول بو تسی دیکھ دم دتیاں کو بہ رہے جے خیر ہے۔ میں ایک ادھی گل کر کے تے پھر تانوں اس جلسے دی ترغیب دے کے اجازت چاہنا۔ اگر پاکستانیاں دے سر بچاؤن واسطے ہیلمٹ دی پابندی اور قانون رکھیا گیا ہے تو سکھاں نو ہیلمٹ والے قانون تو کیوں باہر کیتا گیا ہے؟ کیا سکھاں دا سر پاکستان دا سر نہیں؟ پاکستانیاں دا سر نہیں؟ اس ملک دے اندر ہندواں عیسائیاں تے جننے بھی ہیں انہاں ساریاں دے سر دا دھیان ہے، فکر ہے، سکھاں دے سر دی کوئی فکر کوئی نہیں۔ آخر پابندی انہاں تو کیوں ہٹائی ہے؟ محض اس واسطے کہ انہاں یہ آخیا ہے کہ ٹھیک ہے پاویں دے نال ساڈا سر بچدا ہے، جو مرضی بھی ہوندا ہے، لیکن ساڈے گرو دی پگ جاندی، لہذا ساڈا سر بھاویں لگا جاوے مگر گرو دی پگ تے نہ جاوے۔ حکومت نے انہاں دے مذہب تے انہاں دے گرو دی پگ دی عزت کردیاں فوراً انہاں قانون بدل دیتا ہے۔ انہاں آخیا تسی باہر ہو، پاویں پاؤ تے پاویں نہ پاؤ۔ حالانکہ تانوں پتہ ہے سارے سکھ پگ نہیں رکھتے، ماڈرن سکھ جویں ساڈے ماڈرن منڈے نے تے سکولیے نے، انہاں وانگو انہاں وچ جڑے سکولیے ہیں وہ داڑھی بھی منا چھڈی ہے، انہاں مٹھاں بھی منا چھڈی ہے، پگ بھی کوئی نہیں پاندے، بوتے بھی رکھدے نے تے انگریزاں ورگے رکھدے نے۔ وہ ماڈرن سکھ جڑے نے وہ نہیں رکھدے اپنے سر تے پگ، دوسرے رکھدے نے جنہاں نوں مذہبی آکھدے نے، لیکن ماڈرن جڑے سن پاویں نہیں سن رکھدے،
انہاں مخالفت نہیں کی، انہاں حمایت کی. انہاں آخیا ہے تو سڈے گرو دی پگ، پاویں اساں خلاف چلنے پے یا نہیں پاؤندے، ہے تو سڈے گرو دی پگ، لہذا ہیلمٹ منظور نہیں. انہاں دے مذہب دی نشانی بچاؤ واسطے حکومت نے ہیلمٹ چک لیا انہاں کو. بند کر دے بابا. حکومت نے سکھاں دے سراں تو ہیلمٹ دی پابندی لا دیتی. سمجھ آ رہی نہیں؟ تسی مینوں پتہ ہے تھانوں عشق ہیلمٹ نال، کیونکہ جیڑی قوم غلام تے ذلیل بن جاوے نا، وہ ہر ذلت دے اوتے ایسی راضی خوش تے عاشق ہو جاندی ہے کہ آزادی دی گل ہی اونوں موت لگدی. وہ تہاڈی طبی مجبوری ہے، میں سمجھ رہا ہوں، لیکن گل تو میں کرنی ہے. میری صرف اس گل نال پوری حکومت ہمیں کسے رنگ چ ہے انہوں دی نیت جناب دے سامنے آ جائے گی کہ اس کس نیت دے مالک نے، اور جدو کوئی قانون بنا دے تو کس ارادے دے تحت بنا دے. اینا کہ سمجھ تو آ جائے گی. اور دلیل میں وہ دے رہا بالکل جڑی تواڈے سامنے ناسا توڑ ہونی، کوئی اس دلیل چ نکل نہیں سکے. دسو مسلمانوں، اگر سر بچاؤ واسطے پاکستانیاں دے اوتے ہیلمٹ دی پابندی رکھی گئی ہے تو سکھاں دے سر بچاؤ واسطے وہ پابندی کیوں نہیں رکھی گئی؟ یہ مطلب ہے ڈرامہ کھل گیا، اور واقعی لعنت کا ڈرامہ سی. جیسے یورپ کا ضمیر ہے وہ ایسے کمینے تیار کرتا ہے جن کمینوں کا کام صرف اور صرف انسانوں کو دکان بنانا ہوتا ہے. یہ کاروبار کرتے ہیں انسانوں پر. ایماندار دسو مسلمانوں، انسان دی جان کتھے پھسی؟ دسو انسان دی جان دا مرکز کی ہے جسم وچ؟ پتہ ہے؟ او بولو مرو، تسی بنے میں تول دیو. جان کتھے ہوندی؟ دل وچ. تے ایدا تحفظ کیوں نہیں سوچیا گیا؟ جتھے جڑا جان دا مرکز ہے وہ ول ہے تے سر دا بہتا دھیان آ گیا. ایتھوں سریا وجے، کوئی شے وجے، دل چ ٹپ جائے، بندہ مر گیا، ختم. سر چ ٹپے بندے بچے اساں ویکھے. وہ دل جیسا پورے بدن دا بادشاہ جڑا ہے، او دے تحفظ، او دے واسطے تحفظ کیوں نہیں سوچا گیا؟ معلوم ہوا تحفظ تیرا مقصد نہیں، مقصد ایسی کی کہ آ پگ جڑی مسلمان دے سر تے اے رسول اللہ دی سنت ہے. کنہ دی سنت ہے؟ اے تیرے نبی رسول دی سنت ہے. سکھاں دی پگ سکھاں دے گرو دی سنت ہے، اور ساڈی پگ پاک محمد کریم دی سنت ہے. اگر کوئی آکھے انہاں دی پگ سر بچا سکتی ہے تے اساں آکھاں گے کتیا کمینیا، گرو ملعون دی جیڑی پگ ہے وہ سر بچا سکتی ہے تے جدے صدقے خدائی بھی بچدی ہے دی سنت سر نہیں بچا سکتی. کیوں مسلمانوں؟
سکھا آخیا ساڈا سر بچے بھاویں نہ بچے ساڈے گرو دی پگڑی بچنی چاہیے وہ مان لیا گیا آپ دلے ہیں آپ گستاخ رسول ہاں آپ بےمان ہاں آپ ایڈے لانتی ہاں اسا کیوں نہیں کہندے کنجرو ساڈے بھاویں سر کی دل بھی لگا جاوے اسا محمد دی پگڑی بچانا چاہتے ہیں ایتھے کئی بندے مینوں سنن آئے ہونے نے حقیقت پسند ہونے نے بہتے انشاءاللہ وہی نے کئی تماش بین ہون گے ویکھیے کی کہندا ہے پھڑے لعنت انہاں دی میں تماشا کرنا ہے میں گل کیتی ہے پوری روئے زمین نو آکھو دا توڑ دسو قانون کے خداؤں سے پوچھتا ہوں بتاؤ کیا آج تک گستاخوں کو بچانے کے لیے تمہیں ہزاروں جزیے اور ہزاروں بہانے مل جاتے ہیں وہ آج تک کسی عاشق رسول کو بچانے کے لیے کیوں قانونی بہانہ نظر نہیں آیا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء اہل سنت حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب شیر اہل سنت اور گل سنو ایتھے ماڈرن ذہن بھی بیٹھے نے سکولی جنہاں نو کہندے نے تساں جنہاں نے یورپی تہذیب طریقے نو اپنایا ہے فرنگی کتے دے میں صرف انہاں دے اتنا سوال کراں گا تساں بھاویں جس حال وچ بھی جے رسول اللہ دے امتی ہے جے کہ نہیں سچی دسیا آپ سارے رسول اللہ دے امتی ہون دا دعویٰ کرنے ہیں کہ نہیں ہون ایک کون ہے جڑے پگاں پان والے نے ایک کون ہے جڑے پگ پاؤندے نہیں لیکن پگ نو محض اس وجہ نال عزت نال ویکھدے نے کہ ساڈے نبی دی سنت ہے کچھ ایسے ہیں وہ ایسے لانتی نے وہ حضور دی سنت دا مذاق اڑاندے نے میں انہاں نوں نہیں کہندا جڑے حضور دی سنت دا مذاق اڑاون والے نے انہاں سوراں نوں مخاطب کرنا ہی گناہ ہے لیکن انہاں نال میں ضرور گل کراں گا جنوں جڑے رسول اللہ نو رسول اپنا مندے ہو اور انہاں دی سنت دا احترام دل وچ رکھدے ہو بھاویں پاؤندے ہو بھاویں نہیں پاؤندے ذرا ہاتھ کھڑا کر کے تساں دسنا ہے کہ تساں رسول اللہ دی پگڑی دے حق وچ جے یا دے خلاف جے ماشاءاللہ ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ رسالت